السلام علیکم، ست سری اکال۔ میں تہاڈا ویر راشد اسلم پروگرام للیانی دیاں یاداں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج اسیں تہانوں وکھاواں گے سردار نند سنگھ، سردار کرم سنگھ محلاں والے، جدوں اوہناں the family دے نال رابطہ ہویا تے اوہناں دے کی جذبات سن۔ سردار کلدیپ سنگھ جنہاں دے نال رابطہ ہویا تے وکھان جا رہے نیں میاں جمیل احمد صاحب۔ ساڈا چینل سبسکرائب کرنا نہ بھلنا، بیل دا بٹن دبانا نہ بھلنا۔ ساڈے چینل دا ناں ہے پنجابی سانجھ۔ یادداشت دسی ہوئی ہے نا سردار نند سنگھ دی، تے اوہ جیہڑی جی، ہاں جی، ہاں جی۔ سامنے ہوئی۔ ٹھیک ہے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ ٹھیک ہے، ٹھیک ہو گیا۔ تے ہاں جی، آ رہی آواز جی۔ تے اسیں سگوں نا اک ویڈیو سٹنی سی، جیہڑی انٹرنیشنل ویڈیو۔ یوٹیوب تے۔ کیونکہ اوہ جیہڑا نا، کیونکہ ٹائٹل جیہڑا ہے نا، کیونکہ اوہ سردار نند سنگھ دے محل دا ہی جیہڑا نا جی، اوہ سوہنا لگدا ہے۔ محل ہور وی ہیگے نیں، مکان بڑے بڑے سوہنے نیں سرداراں دے، تے ایہناں کانونیاں دے وی تہاڈے نال مکان بنے نیں، بڑے خوبصورت بنے ہوئے نیں جی۔ تے فیر تہاڈے اوہ جیہڑے تہاڈا خالصہ سکول سی، تہاڈے دادا جی نے بنوایا سی جی۔ تے اوہ ساریاں چیزاں، کیونکہ ساڈے تے ہن کول نیں چیزاں، اسیں اوہناں نوں دیکھنے آں تے یاد کرنے آں۔ ساڈے ولوں جی اللہ خیر کرے، اسیں تے بڑے پرامید ہاں کہ تسیں بڑے جلد آؤ گے۔ تے فیر نالے جیہڑی اوہ بیتی 47 دے وقت، جدوں آپ دے نال واقعہ ہو گیا، آپ دی موت واقع ہو گئی، تے اوہ ساری جی کہانی اوہ فیر بزرگ دسدے سن جی۔ اوہ ساریاں جی سانوں گلاں یاد نیں۔ تسیں سنو گے، اسیں تہانوں وی سناواں گے۔ تے اک اچھے لفظاں دے وچ وی اک جیہڑی ویڈیو ہے نا، کیونکہ اسیں اوہ وی ہن انٹرنیشنل جاری کرنی ہے۔ تے اسیں آہنے ہاں کتے اللہ کراوے ساڈا سردار صاحب the family دے نال کتے رابطہ ہو جاوے۔ تے اوہ اللہ نے آپاں نوں ملا دتا، بڑی خوشی ہوئی ہے۔ تے ہاں، تے میں اکثر نا لوک مینوں پچھدے ہوندے نیں جی، سردار نند سنگھ دا سانوں کوئی محل وکھاؤ۔ کئیاں نوں میں دکھایا جی، لیکن میری جیہڑی دل دی تمنا سی نا ساڈی، اسیں آہنے ہاں ایہہ ادھورا جیہا کم رہ جاندا جنا چر اوہ فیملی، اوہناں دا خاندان ایہنوں نہ اک دفعہ دیکھے۔ میرا اوہ کزن کہہ رہیا کہ تھوڑا جیہا کوئی حوالہ دیو کوئی۔ میرے والد صاحب دے جی کلاس فیلو سن جیہڑے بابا کرتار سنگھ، ایہہ رہندے آ ایس ٹائم ایہدے وچ بلوچ کیرے چ۔ جنہاں دا پہلا انٹرویو آیا۔ بھائی ہیم سنگھ دی اولاد۔ آہ کانونی وی تے اوہ ہیم سنگھ نا، بھائی ہیم سنگھ دی اولاد جیہڑی سی۔ بابا کرتار سنگھ بیٹھا، جس طرح بابا جرنیل سنگھ رہ گیا کانونیاں دا وڈا۔ اوہ گوبندوال چ رہندے نیں۔ ایہہ بابا جرنیل سنگھ۔ نہیں، جگتار دا تے میں کلپ وی پڑھیا ہے تے جگتار تے کریالے آ۔ تے جیہڑا کلدیپ بھلر ہوراں دے جیہڑے چاچا جی نیں، جرنیل سنگھ، سردار میاں سیو دے پوترے، ایہہ گوبندوال چ نیں۔ میری اوہناں نال وی ملاقات ہوئی ہے فون تے۔ تے اک دفعہ للیانی وی آئے سن، لیکن اوہ ساڈے متھے نہیں سی لگے۔